السلام علیکم مرکا میں محمد کمران تے تساں دے پیا سو میرا یوٹیوب چینل فیس بک پیج دمان کے رنگ اج حاضر تھے نئی ویڈیو نال تے اج اساں تیاری بدی کھڑے انشاءاللہ درابھڑ دی طرف تے ہن اڈے تو ویندے پے ہولے ہولے اڈے دا ماحول ہی تو دکھینے تے بارش ہی ریم جم شروع ہے اللہ خیر کرے اڈے دے پیا سو سامنے اے تھیا پے روڈ تے ذکر تھیا پے یہ گلی تو پکی ہے خیر تے پرو والی گلیاں تو دکھے سو جے پیچھے تے رہ گئے جتھاں بندہ ٹپ ہی نہیں سکدا اوکا تے او گلیاں انشاءاللہ تو دکھے سو اللہ خیرانے تو اڈے شریف تے اپڑے تے ہن ایتھا کھڑے سواری دے انتظار وچ اے ماحول ہی نے ساڈے اڈے دا تے ایتھاں ساڈے کلم جان والی دکان تے پہنچے کھڑے ہیں ایتھاں عوام شروع ہے اپنے تے کوئی کہہ رہے کوئی سواری دی انتظار ہی بیٹھا کوئی اپنے کاروبار کو یعنی کہ لگے پین مصروف پین تے ہون تو دکھے نے اے ماحول این سائڈ دا تے روڈ تے پہنچے کھڑے ہیں انشاءاللہ سواری دے انتظار ہی کھڑے ہیں جی میں سواری آندی ہے بعد لکھ دے انشاءاللہ بعد نال دوستو اسا پہنچ آئے ہیں ڈگری کالج دے کول تے بارش ہی بہت تیز تھی کہ درابڑ دے نزدیک ہے انشاءاللہ درابڑ پہنچل اے ڈگری کالج تے انشاءاللہ ایتھے دا ماحول ہی تو دکھے سو کالج وچ ویسوں قریب ودنے نے چاچا جی کو کیتی ویندا پتہ نہیں کتھا کیتی ویندا کوئی پتہ نہیں مارکا گھما کے ایسا پہنچ آئے ہیں انشاءاللہ درابڑ تواڈی دعاواں دے نال تے ہن ہولے بازار دی طرف ویسوں تے تھی سکدا ہے اج منڈی ہے تو منڈی دا ماحول دکھاؤں گا لیکن پیپر کو لیٹ تھی ویسوں اگر ٹائم ہویا تو منڈی دا ماحول دکھے سوں تے دوجی گل یہ گل ہوئی تھوڑا ایڈ کریں جو ویڈیو تھوڑی شارٹ ہوئے لانگ ویڈیو مزہ نہیں کریں دی بہت لمبی تھی ویندی ہے درابڑ دا ماحول تے کیمرے تے بو کا فل ہے آوڑے بارش کی وجہ تو ہوں بڑا کیمرے کو صفا کیتا سے تے بڑا ویڈیو چالو کی سے اے ہنے ورف خانہ موڑ ایک آدھے نہیں ورف خانہ موڑ تے این چھا تک اساں پہنچ آئے ہیں کافی رش ہے سویرے سویرے دا ٹائم ہے تے اے ماحول تو کنا انہوں بارش ہی ہے تے چکڑی بہوں ہی نے باقی دیہات ہر شے خوبصورت ہے لیکن جڑے گلیاں والا نظام تے روڈاں والا ہے نا بس اوکا چپ چا کرو انشاءاللہ تھوڑے ماحول تو لکھنے میں تے انشاءاللہ مزہ آسی ویڈیو کو پورا دیکھ سو تو مزہ آوے سی اے مشہور جا کالی پل انہیں کول پہنچے ہیں اساں تے اتھا پانی بھی تھوڑا تھوڑا ویندا پے جڑا پہاڑ کول آندا ہے تے انشاءاللہ ہن تے پہنچن درزیندے موڑ تے پہنچن والے ہیں اور درزیندے موڑ دا ماحول تو کو دکھے سوں انشاءاللہ مزہ آوے سی تو مارکا اسا پہنچ آئے ہیں انشاءاللہ تھوڑی دعا دے نال درزندہ موڑ تے انشاءاللہ اے رستہ جڑا ہے اے درزندے تو ویندا پے تے اے والا درابڑ دے فل بازار دا ویندا پے یعنی کہ بڑے بازار دا ویندا پے تے ہن ویڈیو اگوا تو کو دکھنے اگلا ماحول دکھنے اتھاں ہی اساں گئے روکو دوستو میاں خیال بیٹری سروس دے کول تے اگو تے وینے انشاءاللہ سواری لہندے پے نہیں تھے استاد اے لالے انہوں کو وچ بھیڑاں بکریاں ڈھکی ودے نے تے اے بھی منڈی دی طرف ویندے پین تے سواریاں لہندے پین مارکا درابڑ تے انشاءاللہ ٹھیک ہے اندر تے اے عادل جان والا ڈبا ویندا پین تے ہن تو منڈی دا ماحول لکھنے مین بازار دے وچ نہیں ویندے پے اج تو کو لکھنے منڈی دا ماحول انشاءاللہ چاسا سی تے بعد انشاءاللہ مین بازار وچ ویسوں تے او ویڈیو وچ تو کو لکھے سوں انشاءاللہ مزہ آسی دوستو اساں قلعے دے کول پہنچ آئے ہیں اے ہنے قلعہ تے انشاءاللہ اتھوں قلعے کو کراس کر کے تے بعد اگو دا ماحول ہی تو کو دکھنے ہیں بچ کہنے تو لگدا ہمیں اللہ خیر کرے اے مارکا اے روڈ ویندا پے مین بازار تو تے اساں وجہ ہے 14 والے روڈ دے 14واں تے مرتضی شریف دے وچ منڈی دے نزدیک انشاءاللہ وقت کو ویڈیو دکھے ہوں کھڑے ہیں دوستو اساں عدالت دے نال اساں پہنچ رہے ہیں دوستو عدالت دے کول تے مین عدالت ہے اتھاں انشاءاللہ اے ماحول تو کو دکھنے ہیں تے اے اگو ریسٹو دا دفتر ہے وہی تو دکھنے ہیں تے اے آرمی دا ریسٹ ہاؤس ہے اے والا جڑا ہے تے انشاءاللہ وقت کو منڈی دا ماحول دکھنے ہیں اے ہنے ریسٹو دا دفتر
ابو تو منڈی کا ماحول دکھنے یہ والا ہے. یہ میں آ گئی ہے ہوں منڈی کے نزدیک پہنچانے والے ہیں انشاءاللہ. بس ویڈیو بڑی کافی دلچسپ تھی ہونے والی ہے. اس ویڈیو پوری دیکھ سو مزہ آ گیا سی. یہ جانوران دی منڈی نے دوستو تے بہوں کافی دور دور کول عوام آندی ہے منڈی تے. چودوان موسیٰ شریف تے درزندہ تھی گیا کافی علاقوں کو آنے نہیں تھا منڈی کو انجوائے کرے نے. تے آج بارش کی وجہ تو مال تھوڑا یہ تھیا کھڑا ہے سست تھیا کھڑا ہے تے سنگڑا کھڑا ہے. یہ ماحول نے منڈی دا تے اساں لہ کے بھی تو کو دکھانے ہیں تے لوگ خریداریاں تے شروع ہیں انشاءاللہ. تے یہ چاچا بیٹھا نے ایڈا خرید جدو بیٹھا ہے تے کافی زیادہ چکوڑے جن دی وجہ تو اگو تے ناسے ہلدے پہ. یہ چاچے ہونی کھڑے نے گئے چہندے تے یہ ڈالے تو لہندا پیاں نے انشاءاللہ والا تو ماحول لکھے نے. اج مال کونی دوستو کیونکہ بارش دی وجہ تو جڑے دیہات دے لوکاں او پہنچ نہیں سکے تے این وجہ تو نہ منڈی تے ایڈا رش پڑ. بس دوستو اے منڈی دا ویو ہی نے تے اساں ہن پیپر کو تھیندے پے لیٹ تے پیپر رہنا ہے ٹائم کافی تھی گئے. وقت تو کو انشاءاللہ نویں ویڈیو بھی دکھے سوں اگلی ویڈیو بھی انشاءاللہ تاری سپورٹ رہی تو کو دیہات دے خوبصورت نظارے دکھے سوں تے مل سوں انشاءاللہ اگلی ویڈیو دے نال مل سوں انشاءاللہ. اللہ حافظ.